ہمارا پیغام کیا ہے، ہماری دعوت کیا ہے، بڑی توجہ کے ساتھ سماعت فرمائیے گا. جس کے سینے میں اللہ کا پیار ہے وہ خاموش نہیں بیٹھے گا، وہ محبت سے کہے گا سبحان اللہ. توجہ کے ساتھ، اللہ والے لوکانو بلاندے رواگے، اللہ والے لوکانو بلاندے رواگے، توحیدیا توحید سنانے رواگے. ماشاءاللہ توحیدی بیٹھے ہو نا، اللہ دے فضل اللہ سجاد چکو ہاں جڑے توحیدی نے ماشاءاللہ. تے میں دوبارہ جملہ پیش کرنا، اللہ رات تے پئی کو نہیں تڑپ جاؤ. اللہ وال لوکاں نو بلاندے رہانگے، اللہ وال لوکاں نو بلاندے رہانگے، توحیدیاں توحید سنانے رہانگے، توحیدیاں توحید سنانے رہانگے، توحیدیاں توحید سنانے رہانگے، اللہ والے لوکاں نو بلاندے رہانگے، توحیدیاں توحید سنانے رہانگے. اللہ کلا مشکل آیا آسان کردا، مہربانی اللہ مہربان کردا، مہربانی اللہ مہربان کردا، بھلے ہوئے لوکانو سیدھے راہ پاندے رہانگے، اللہ والے لوکانو بلاندے رہانگے، اللہ والے لوکانو بلاندے رہانگے، توحیدیاں توحید سنانے رہانگے، اللہ والے لوکانو بلاندے رہانگے، اللہ والے لوکاں نو بلاندے رہانگے. ہارے نبی لوکاں نو توحید دسیئے، جنتاں نو جان دی رسید دسیئے، جنتاں نو جان دی رسید دسیئے. ہارے نبی لوکاں نو توحید دسیئے، جنتاں نو جان دی رسید دسیئے، جان دی رسید دسیے. پیغام اے قرآن دا، پیغام اے قرآن دا پہنچاندے رہانگے، اللہ والے لوکاں نو بلاندے رہانگے، اللہ والے لوکاں نو بلاندے رہانگے، توحید سنانے رہانگے، اللہ والے لوکاں نو بلاندے رہانگے. عبادت کل رب دی طریقہ نبی دا، اس وائے ہسنا سلیقہ نبی دا، اس وائے ہسنا سلیقہ نبی دا. پیغام اے حدیث دا، پیغام اے قرآن دا پہنچاندے رہانگے، اللہ والے لوکاں نو بلاندے رہانگے، اللہ والے لوکاں نو بلاندے رہانگے، توحیدیاں توحید سنانے رہانگے، اللہ والے لوکاں نو بلاندے رہانگے، اللہ والے لوکاں نو بلاندے رہانگے، اللہ والے لوکاں نو بلاندے رہانگے. بادشاہی رب دی قانون رب دا، حکم چلے کل فایا کون رب دا، حکم چلے کل فایا کون رب دا. غیر شرعی کما تو ہٹاندے رہانگے، غیر شرعی کما تو ہٹاندے رہانگے، اللہ والے لوکاں نو بلاندے رہانگے، اللہ والے لوکاں نو بلاندے رہانگے، توحید سنانے رہانگے، اللہ والے لوکاں نو بلاندے رہانگے، اللہ والے لوکاں نو بلاندے رہانگے.